الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، میں آں تہاڈا اپنا ثمر بھروانا تے تساں ویکھ رہے ہو یوٹیوب چینل ثمر بھروانا آفیشل۔ اج اساں آئے آں وزٹ واسطے مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب کول۔ جٹیانہ صاحب، عید نیڑے ہے تے میرا دل ہے چند اشعار ہو جاون۔ ضرور جناب، کیوں نہیں؟ دوستاں دی نذر ہونے چاہیدے نیں۔ دوستاں نوں ایہہ چینل جیہڑا ہے سبسکرائب کرنا چاہیدا ہے، سننا چاہیدا ہے۔ ایہہ بطور کاروبار تاں نہیں، لیکن اسی اک پنجابی کن جیہڑی محنت کر رہے آں، اوہ لوکاں تیکر ساڈی جانی چاہیدی۔ جی سائیں جی، بسم اللہ، غلام جعفر انجم جٹیانہ صاحب۔ کہ اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں، مہر جی، اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں، لہو دار نشانی ہور اے۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ ایہہ جیہڑی جگ سمجھیندا اے اوہ تاں نہیں، دراصل کہانی ہور اے۔ ایہہ کہیں دا فرض نبھیندا وطنا، رت انجم پرانی ہور اے۔ واہ۔ میرا شوہ دا آسرا ہور بشارے، مکران دا ہانی ہور اے۔ واہ جی واہ۔ لیکن مہر صاحب، پتے ٹر گیاں یا مر گیاں بعد وچ لگدن۔ پچھے ڈھول سچیندا رہسیں۔ او جیویں مین ڈھائے انجے منہ پرنے، توں وی ہک دینہہ تخت توں ڈھاسیں۔ تے میں تاں جمدا ای ثمر مصیبتی ہم۔ اوئے دس توں کیہڑی لام نوں جاسیں، کیہڑے منہ دے نال مکان جھلیسیں، کیہڑے نک دا ستھر تے بہسیں۔ سنگتاں چ اس طرح تاں ہوونا ہی نہیں چاہیدا۔ رسے سنگت سلیڑ دے سدھ پدھرے۔ واہ واہ۔ بے ویترے گڈھ چھڑیا ہے نہیں۔ شاباش۔ مہر جی، دیویا سہی پہرا چار دیہاڑے، کر ویلا ڈھڈ چھڑیا ہے نہیں۔ واہ واہ واہ۔ تے جھوٹا دے کے انجم نوں ساوݨ دا، واہ، لا پینگھ دی وڈھ چھڑیا ہے نہیں۔ شاباش۔ غربت دے ہول توں منت کرینا، چوں چوتھیوں کڈھ چھڑیا ہے نہیں۔ واہ واہ واہ۔ جٹیانہ صاحب، میرے ورگے مخلص گھٹ لبھدن لئی، بے شک دھرتی چھان اے۔ واہ۔ اے میرا ثمر تجربہ ہے، 90% اج سانگن غرضاں کان اے۔ تے کئی نیت دے کھوٹے کیتا پا گئے۔ اچھا۔ گئے یار وٹیندے وان اے۔ واہ۔ مر گئے جذبات دی کوئی نوں دیندا، اس دور اچ صرف مکان اے۔ او مہر جی، مینوں اج دا عشق نابینا لگدا ہے۔ مینوں اج دا عشق نابینا لگنا ہے، یا تاں وچلا مار کے لایا، یا اج کل حضرت قیس وانگوں ساری عمر گزار کے لایا۔ واہ واہ۔ تے مناں انجم میں تیری تاں عظمت، سر حق تے وار کے لایا، حر وانگ یزید دے لشکر چوں حبدار نتار کے لایا۔ شاباش۔ اور میرے ڈھول کنجیندیاں باہیں رہنا ہے، گھرے سن کے فون اطلاعیں دے۔ اچھا۔ میرے ڈھول کنجیندیاں باہیں رہنا ہے، گھرے سن کے فون اطلاعیں دے۔ مہر صاحب، ہک اس نہیں ہوونا اونج ویسے، وجکار پئے ہوسن ڈھائیں۔ ہائے ہائے۔ ہکے اس نہیں ہوونا اونج ویسے، واہ واہ، وجکار پئے ہوسن ڈھائیں دے۔ تے ونجن آلے کجھ نہیں لائے ویندے، ہوندے ہن محتاج دعائیں دے۔ کنڈ موئے دی ثمر اج کون کجیندئی، سارے جھیڑے ہن جیندیاں تائیں دے۔ او، ایہہ شکوہ بندا تاں نہیں ثمر بھرا، جو لج چادر چار دیواری دی، سروں لاہ سرداریاں لئی اے۔ شاباش۔ مک گئے ہن بھاگ مربعیاں دے، پگ بنھ درباریاں لئی اے۔ واہ۔ تے ہتھوں سکھنے او سردار گئے۔ شاباش۔ ہتھوں سکھنے او سردار گئے، جت کھیڈ بازاریاں لئی اے۔ اکھیں ویہدیاں انجم جہان دی، اکھ اچ گھت دھوڑ مداریاں لئی اے۔ واہ واہ واہ۔ تے جئیں منہ دا ثمر ملاحظہ کوئی نہیں۔ واہ۔ کنڈ او بندہ کدن کجیسی۔ اچھا۔ جئیں منہ دا ثمر ملاحظہ کوئی نہیں، کنڈ او بندہ کدن کجیسی۔ او جئیں لج دے ناں توں ہی نفرت ہے، لج او کیہڑے سال پلیسی۔ واہ۔ تے جتھے آس ہائی جو جیندیاں اپڑیا نہیں، ہتھ اکھیں تے آن رکھیسی۔ بھلے وتیاں کفن دی ٹاکی دا ای کر شاید ادھار چھڑیسی۔ او مہر جی، ول رت سنبھلیندیاں توڑ دا سکھیا اے عباس توں پاک وفا دا۔ واہ واہ۔ تے گھروں گھر پیا لایا اے ساری زندگی، ول رت سنبھلیندیاں توڑ دا سکھیا اے عباس۔ عباس دی پاک وفا توں۔ شاباش۔ گھروں گھر پیا لایا اے ساری زندگی سنگتاں دے شرم حیا توں۔ واہ واہ۔ تے میں انجم عقیدت کیوں ویچاں؟ شاباش۔ کسے بشر دی سستے بھا توں۔ میں انجم عقیدت کیوں ویچاں؟ کسے بشر دی سستے۔ کسے بشر دی سستے بھا توں۔ او دھکا کھادیاں سجن منی جاوے تاں کے لینا اے ہور خدا توں۔ اوہدی ذات دے کان تاں نیت چوں صاف ہم، بھاویں ہان کروڑ جرائم اے۔ اچھا۔ اے میری اکھیں تے وچھی رہی ساری زندگی اوہدی سیج نفیس ملائم۔ واہ، واہ، واہ۔ تے اکھیں اجے تائیں ثمر ہن راہ ملی کھلیاں، دل اسے دی آس تے قائم اے۔ مینوں مردیاں سن کے جس بندے نوں بھاویں نہیں لگا سنبھل the time اے۔ لیکن ایہہ اپنا اپنا ذہن ہوندا اے، مہر ثمر بھروانہ صاحب، کہ ڈٹھا انجم اصول پرستاں نوں گھٹ خوشیاں نال جھلیندن۔ واہ واہ۔ بھاویں تن دیاں لیراں وک جاون، سنگتاں دی لاج پلیندن۔ واہ۔ کجھ ہین مثالاں دھویاں تے بہہ اجن وڈیرے دیندن۔ شاباش۔ اٹھ بے شک عمروں ڈھل جاون، پورے مڑ وی قدم رکھیندن۔ شاباش، واہ بھائی واہ۔ جٹیانہ صاحب، پریشان نہ ہو، اے جو ساون ہویا، اج بدل ہن کتویں ڈینہہ دے۔ واہ، واہ، واہ۔ پریشان نہ ہو، اے جو ساون ہویا، اج بدل ہن کتویں ڈینہہ دے۔ او اتھے نہیں وسیا، اودے وس پیا ہوسی، لڑھے ہوندن اکثر مینہ دے۔ واہ۔ اور میرا ثمر نہ دل دے آکھے لگ، محتاج نہ ہو اس شینہ دے۔ اے ڈھلے دیگر نت مرجھا ویندن، میرے وانگوں پتر شرینہہ دے۔ بھائی جان، ڈڈھ کھوٹ دا تھن کے منہ مٹھیاں بندیاں دا غلط کرینا ایں۔ شاباش۔ ڈڈھ کھوٹ دا تھن کے منہ مٹھیاں بندیاں دا غلط کرینا ایں۔ سنگتاں دے جدن بلال توں پچھیا اے تاں ہر سجن دا شہر مدینہ اے۔ بہت اچھا۔ بھا دیس دے انجم ربانے ہوندن۔ ہاں۔ کدے جھال جھلیندا سینہ اے۔ اٹیاں دے مل توں یوسف دے کے اج ہر یعقوب نبینہ۔ نبینہ، بہت اچھے۔ لیکن ڈھنگی نی نہیں لگدے ثمر پیا دئی، سودے ہوندن فقط رضا دے۔ رضا دے۔ ڈھنگی نی نہیں لگدے ثمر پیا دئی، اوئے سودے ہوندن فقط رضا دے۔ جداں پگ نہیں رہی وت لج کدوں رہے، او تاں لد گئے دور حیا دے۔ تے پورا گھلدا ہے جدن وچھوڑیاں دا، رخ پھردن جدن ہوا دے۔ واہ۔ آپے ذہن توں لاندے لہہ ویندن شودے بیلی نکڑیاں لا دے۔ تے مڑ انج کیوں نہ اکھیوے بھئی میرے اللہ، تیریاں مرضیاں ہوئیاں، مرضی دے امر منا لینا ایں۔ شاباش۔ کدی گن کے کنک دے بھور دا صدقہ، توں قحط توں مصر بچا لینا ایں۔ واہ۔ ہووی دل تاں فوج ترکڑی نوں ابابیل توں زیر کرا لینا ایں۔ کیوں حق تے انجم ڈٹیاں دی کھل کھڈیاں نال لہا لینا ایں۔ بہت اچھے۔ اور میرا ساون ہی روندیاں نبھ گیا اے، اے جو ثمر بہار دی رت آئی۔ اچھا، واہ۔ سپ ڈٹھے نہیں جوڑے بن ٹردے، اے وی کائی انکار دی رت آئی۔ اے دوئے ملخ دے کان رسائیاں دی، تیرے کان شکار دی رت آئی۔ زورے ور ہویوں تے کملا ہویوں، اے وی کائی نروار دی رت آئی۔ کوکاں کدن سماندیاں چوراں نوں، ہووے سائیں بھاویں کھدرا باہیں توں۔ شاباش۔ بنا کھوجیاں شودے تن ازمایا اے، کھرے ڈھونڈ کھلوندن جاہیں توں۔ ہاں ہاں۔ تے ثمر بھرا ہتھ بال نادان وی نہیں چیندے، کسے قیمت جھوٹیاں لاہیں توں۔ شاباش۔ سالاں بعد وی انجم پچھ کے ویکھو، کدی یار نہ بھلدن سائیں توں۔ جٹیانہ صاحب، میں تاں نا جے نبھ سگے تاں کھلماں سنگتاں آلا تاں پویوں ثمر وسار۔ ہائے، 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 واہ، واہ۔ جداں لبھدا ہی کجھ نہیں سانگیاں دا، لا سر توں بھار چھڑی وے۔ تے میں تاں نا رب دی آس تے کلیاں ساری عمر گزار چھڑی وے۔ اس نازک دور اچ یار وفا دا مڈھوں ہڑکا ہی مار چھڑی وے۔ ہاں، اوہدی وجہ ہے نا کہ بھل ویندن راج تے خیش قبیلے، جداں عشق پڑھیندا ہے پٹیاں۔ شاباش۔ تے کچیاں تے صدق رکھا دیندا ہے، کم ہے مگر ٹریندا ہے جٹیاں۔ شاباش۔ ثمر بھرا، اسے عشق اچ، اسے عشق اچ انجم زمانے تے ہن ملخ مصیبتاں کٹیاں۔ کدی سنیا سدھراں ملن دیاں، خیری تھل مکران چوں ہٹیاں۔ واہ، واہ، واہ۔ پٹی بنھ کائی ڈکھدیاں زخماں تے، ڈکھدیاں زخماں تے، او میری مرضاں دا لقمان اے۔ اس جگ تے موت دی راکھی ہئی، میرا محسن ہر انسان اے۔ اور نت آہدائیں ثمر اجیں دلی دور اے، کجھ جاگ میرا سلطان اے۔ متاں دشمن کھوہ کشمیر نہ لئی، ستا نہ رہو پاکستان اے۔ ہاں، رگ بھر کے میریاں ہنجواں دا، ونج سینہ ٹھار کسے دا۔ متاں بعد اچ ملنا پے جاوی، میرا چن دربار کسے دا۔ بہت اچھا۔ ثمر بھرا میرے دم دی انجم ویل ہکا، بن تاں حقدار کسے دا۔ وین جرموں نہیں برباد کریندا، انجے نت گھر بار کسے دا۔ بہت اچھا۔ تے او دوہڑا بھائی جان سناونا بھئی اوہدا سونا میریاں بازوآں تے۔ میں فرمائش کرے۔ جی، میرے پیارے بھائی مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب دی فرمائش ہے۔ میرا اک بڑا پرانا شعر ہے جہائیں تے بندہ بن گیا ہک میری باہیں دا عادی، پر وقفے ڈھیر دی گل اے۔ اے گل اے وسدیاں ویلیاں دی، اے گل بڑی دیر دی گل اے۔ تے جیہڑے ہن حالات ہن او دسنا، اسے راٹھ دلیر دی گل اے، جو میرے دشمن نال رلا کے ٹردا اے ساری ثمر انہیر۔ جی میرے پیارے بھائی مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب دی فرمائش تے دوہڑا کہ بندہ بن گیا ہک میری باہیں دا عادی، پر وقفے ڈھیر دی گل اے۔ اے گل اے وسدیاں ویلیاں دی، اے گل بڑی دیر دی گل اے۔ جیہڑے ہن حالات ہن او دسنا، اسے راٹھ دلیر دی گل اے، جو میرے دشمن نال رلا کے ٹردا اے، ساری ثمر انہیر دی گل اے۔